بندہ کون کسے نوں کے دے سکدا ہے بندہ کون کسے نوں کے دے سکدا ہے ایک صرف دعا کر سکدا ہے ہوے سجن تے سجن دے روپ اندر ساری عمر وفا کر سکدا ہوے سجن تے سجن دے روپ ساری عمر وفا کر سکدا جے منگائی تے رب تو مانگ جیڑا اصل عطا کر سکدا جیڑا کھوچو کڈ کے یوسف نوں سارے مصر دا شاہ کر جے منگنا تے رب تو منگ جیڑا اصل عطا جڑا کھوچو کڈ کے یوسف نوں سارے مصر دا شاہ کر سکدا سارے مصر دا شاہ کر سکدا سارے مصر